بے شمار درود نبی سید الوجود صلی اللہ علیہ وسلم تے اللہ سونے دی حمد نبی سونے دے درود تو بعد دعا کرو اللہ کریم تو سادہ ای پاک محفل میلاد شریف جمیل بہان اپنی بارگاہ قبول مقبول فرماوے۔ پیارے دوستو الحمدللہ اس سونی محفل سجاوانا لے اساد محترم بزرگ عاشق رسول جناب قبلہ چاچا الہی باغ صاحب اور انہیں دے بیٹے محترم جناب قبلہ یوسف صاحب اجمل صاحب جتنا آپ دے بیٹن سارے دنا تنیم دا لیکن اللہ سارے کو سلامت رکھے تو ہاں جتنا حضور سید عشق چاہے بٹھو اللہ کریم تو ہاں کو قدم قدم تے نیکیا نصیب فرماوے۔ نبی سونے دے رنگے ہوئے گرمی زیادہ ہے زیادہ ٹائم میں نہ گھنسا لیکن جرا لحظہ پہر ذکر آپا حضور سیدہ کرنا ہے کل ہے میں نہیں کرنا آپا سارے رلتے کرنا سونا نبی سہی آپا سارے اندر نبی ہے نا سہی والا جائیں ویلے محبوب دا ذکر کئی عاشق سنے دے محبتا ٹھر ٹھر تے سبحان اللہ دے نعرے مرے دے میرے سونے نبی سہی دے رنگے ہوئے انہیں محفلیں کو عام نہ سمجھا کرو یارو دنیا دے وچ سخی تا ڈھیرن کہیں کنے ونجو تا کوئی روٹی کھویں دے کوئی پانی پی لیں دے کوئی کپڑے دا جوڑا گھنتے دے دے کوئی زیادہ سخی ہوئے 2-4 روپے جیب سٹ چھڑیں دے لیکن صدقے ونیا صدا سونا محمد اے او شانے والا سخی ہے جیڑا ہندی محفل چویں دے پہلے لنگارے چو مٹھا محمد جنت عطا کرے۔ حضور فرمائنن میرے ذکر دی محفل کو عام نہ سمجھا کرو فرمائنے جتھا میرا ذکر ہوئے میرے کریم رب دا ذکر ہوئے اتھا سونا مانا لے بعد چمدن کھاون پکا مانا لے بعد چمدن فرمائنے دیگے پکا مانا لے بعد چمدن لیکن رب دی رحمت علی فرشتے کاپیاں پیسنا چاہتے پہلے پوچھ فرمائنے جیڑے ویلے محفل ختم تھی دیئے والا سونا مانا لے اپنے گھارے چھ بعد چویں دن لیکن نصیر احمد اللہ سنگی رحمت علی فرشتے اللہ سنگی کنے پہلے پوچھ اللہ سی جانی جان ہے نا صحیح سب کچھ جانا نہ لے لیکن جانی جان رب بیٹھا فرمیں دے یا ملائکتی کیفا عرفتم عبادی یا ملائکتی کیفا ترکتم عبادی اے میرے فرشتو آج زمین تے گئے ہوئے دھرتی دے مہمان ون تھے ہوئے دسو میرے بندے کیا بیٹھے کریں دے ہم فرشتے عرض کریں در کریمہ آج فلانے علاقے گئے ہاسے صحیح الہی مقصائب دے پروگرام میں جوان شامل تھے ہاسے میرا کریمہ ہم جتنی گرمی ہوئی سارے مصروف لوگ انہیں کو رزق دی بے قراری نہ ہے اولاد پیاری نہ ہے گرمی دے وچ مٹی تے بہے بیٹھے آتے ہم فضل رب العلا اور کیا چاہیے وہ مل گئے مصطفیٰ اور کیا چاہیے میرا کریمہ آج ریٹھے سے بھاویں جتنی گرمی ہے کوئی کھائی کنو آیا نہیں کوئی نیڑے کنو کوئی پرے کنو دھوپ دی پرواہ کائنی گرمی دی پرواہ کائنی ایک پیڑے مدنی دا نوکر محمد محمد آنکھیں دا سارا مجمع سبحان اللہ دے نعرے تکبیر نعرے رسالت نعرے خلافت نعرہ حیدری عظمت مصطفیٰ علماء حق اہل سنت نبی سونے دے رنگے ہوئے محبوب ہر کہیں کو پیارا ہوندے محبوب تے کو بھی پیارا میں کو بھی پیارا لیکن صدقہ او محبوبے جیڑا کائنات سب داوی محبوبے آنکھوں خود رب داوی محبوبے
اساڈا تا جگر ٹھرویں دے جدا فرشتے عرض کیتی ہے کریمہ اج بھی کوئی تما لالچ نہ ہنے اج سارے تیرے محمد دا ناتا میٹھے اکھیں دے ہن تیرے مدنی دا نا سنتے ٹھر ٹھرویں دے ہن اللہ سنگی رحمت جوش چم دیے مالک الملک مولا فرمین دے فرشتو والگواہ تھی ونو جیڑھا جیڑھا میرے یار دے ذکر دی محفل تشریف لئی بیٹھے ہر آوانا لے دی رب بخشش فرمائی بیٹھے فرشتے عرض کریں دن کریمہ تو تمالے کہیں جن کو چھوڑیں تیری مرضی جن کو ڈھکیں تیری مرضی لیکن جانی جان ربا یک سنن دی نیت نال آئے ہن کئی آیا لنگر کھاون کیتے کوئی آیا الہی مقصد کو موڑی کھاون کیتے کوئی آیا پیر بھگتاون کیتے اللہ فرمین دے فرشتو چپ کر ونجو میں عالم الغیب ربا سب کچھ جانا نالا بندے دی بدکار کو دیکھا یا میٹھے محمد دی یاری کو دیکھا میں کو اپنے یار نال ڈاڑھا پیارے تے جڑا مدنی دے ذکر چتھیندا باغ بہارے انہیں کو جنت دا وعدہ کرانا لا خود پروردگارے مسلمانو ایمان نہ کہاں جنت جو قبلہ حضور دے ذکر آمان نال مل پوے فقیر باغ صاحب منافع ہے یا کہنا صحیح فائدہ ہے یا کہنا صحیح کہ حضور دے ذکر اے عام محفلہ روز روز دے کو نہیں لب دیا اے حضور دے عاشق نہیں جیرے غریب ہیں تھوڑا تھوڑا رزق کٹھا کریں دینا آدھن یار کڑھیں تا جوڑوے سندے ایک دے پیسے محمد دا ملاد کریں خدا دی قسم ہر نیکی کریں جنتی بہار مل سی کہ مٹھے محمد دا ملاد منائیو تا مرن کنو پہلے مٹھے محمد دا دیدار مل سی نعرہ تکبیر